والصلاة والسلام على سيد الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ تبارک و تعالیٰ نے مسلمانوں دنیا دے اندر زندگی گزارن کا ہر اسلوب اور ہر طریقہ سکھایا ہے تاکہ مسلمان اپنی دنیا کی زندگی کی پر امن اور پرسکون طریقے نال گزار سکیں. اللہ دا ذکر اور اللہ دی عبادت بھی اسی صورت دے وچ آدمی صحیح طریقے نال ادا کر سکتا ہے کہ زندگی پر امن اور پرسکون ہو. زندگی دے اندر بد امنی اور بے سکونی وہ انسان نو اللہ دے دین اور اللہ دی عبادت دے اندر بھی غافل کر دیندی ہے اور پرسکون طریقے نال آدمی اللہ دی عبادت بھی ادا نہیں کر سکتا. اس واسطے معاشرے دے اندر پر امن طریقے نال رہن واسطے اللہ نے جو اصول بیان کیتے ہیں
اگر اساں مسلمان لوگ انہاں اصولاں دے مطابق چلنا شروع کر دیواں تو ساری دنیا دی زندگی بھی پر امن اور پر سکون ہو جائے۔ آخرت دی زندگی تو مسلمان واسطے پر امن اور پر سکون ہے ہی۔ مسلمان اگر اللہ دے اصولاں دے مطابق چلنا شروع کر دے تو دنیا دی زندگی بھی پر سکون ہو سکے۔ جس مقام تے اللہ پاک نے اور اللہ دے رسول نے باقی اصول اور باقی قانون بیان کیتے، ایک اصول زندگی گزارن دا اور پر امن طریقے نال زندگی گزارن دا یہ بھی بیان کیتا ہے کہ تمام مسلمان آپس کے اندر اتحاد اور اتفاق نال رہ کے زندگی گزارے، اختلاف اور انتشار کو بچ کے رہے۔ اختلاف زندگی دے اندر بد امنی اور بے سکونی پیدا کرنا۔ جس گھر وچ اختلاف ہوئے، جس برادری وچ اختلاف ہوئے، جس محلے وچ آپس دے وچ لوگاں دا اختلاف ہوئے، جس آبادی اور جس شہر دے وچ رہن والے لوگاں دا آپس دے وچ اختلاف، لڑائیاں اور جھگڑے ہوئے، تو ایسی صورتحال دے اندر کبھی بھی وہ لوگ پر امن زندگی اور پر سکون زندگی نہیں گزار سکتے۔ اس واسطے اللہ دے قرآن نے بھی اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی مسلمانہ دے آپس دے اتحاد اور اتفاق ہوتے بہت زیادہ زور دیتا۔ نبی علیہ السلام نے فرمایا کہ مسلمان آپس دے اندر اس طرح ہیں جس طرح ایک عمارت ہوتی اور اس عمارت دا ہر ایک حصہ دوسرے حصے نو سپورٹ کرتا ہے، مضبوط کرتا ہے، بلکہ ایک ایک اینٹ اور ایک ایک پتھر دوسرے نو مضبوط کر رہے ہوں۔ مسلمانوں نو چاہیے کہ اپنے معاشرے دے اندر اس طرح ایک دوسرے نال مل جل کے راوین، متحد ہو کے راوین، تاکہ مسلمانوں دا پورا معاشرہ وہ مستحکم ہوئے، پر امن ہوئے اور پر سکون ہو۔ اور آپ نے دوسری حدیث دے اندر فرمایا کہ مسلمان جتنے بھی ہیں پوری عالم دنیا دے مسلمان، جتھے بھی کوئی مسلمان وسدا پہ ہے، تمام دے تمام مسلمان وہ ایک جسم دی مانے دے، ایک وجود اور ایک جسم دی مثل ہے۔ جس طرح انسان دا ایک وجود ہے تے اس دے مختلف اعضاء ہیں، اگر پورے وجود وچوں کسے ایک عضو دے اندر تکلیف ہوئے تو پورا وجود بے چین ہو جائے۔ آنکھ دے وچ تکلیف ہے تاوی پورا وجود بے چین، اگر کان دے اندر تکلیف ہے تاوی پورا جسم تے پورا وجود انسان دا بے قرار ہو جاندہ ہے۔ کسے عضو دے اندر بھی تکلیف ہوئے تو پورا جسم کیا ہو جاندہ ہے؟ بے چین ہو جاندہ ہے، تکلیف نو محسوس کریندا ہے۔ تو مسلمان پوری دنیا دے اندر وہ اس طرح متحد ہونے چاہیے جویں ایک جسم تے ایک جان ہو۔ کتھائیں بھی کسے مسلمان نو تکلیف ہوئے تو پورے دنیا دے مسلمان بے چین ہو جان۔ کیوں؟ اس واسطے کہ مسلمان انہاں دے اندر ایک بہت ہی مضبوط رشتہ ہے،
بھائیاں دا بھی آپس وچ رشتہ ہوندا ہے، قوم تے برادری دے لوگاں دا بھی آپس وچ رشتہ ہوندا ہے، تعلق ہوندا ہے، خون دا رشتہ ہوندا ہے، مگر جیڑا رشتہ مسلمان دا ایک دوسرے مسلمان نال ہے، چاہے خون دا رشتہ ہے یا نہیں، برادری تے قوم دا رشتہ چاہے نہیں بھی صحیح، مگر ایمان تے اسلام دا رشتہ ہے، ایمان اسلام دا رشتہ سب تو زیادہ مضبوط ہے۔ اللہ پاک نے قرآن میں فرمایا انما المؤمنون اخوۃ، مومن تمام جتنے بھی مومن مسلمان ہیں وہ ایک دوسرے دے کیا ہے؟ بھائی ہے۔ قرآن نے تمام مسلمانوں بھائی قرار دیتا ہے، اور اللہ تعالیٰ نے کچھ عبادتاں ایسیاں مقرر فرمائیاں جنہاں دے اندر اتحاد اور اتفاق دا بھی سبق دیتا گیا۔ ایک طرف وہ عبادت ہے اللہ دی، اللہ دا ذکر ہے، بہت بڑی عظیم و شان عبادت ہے، مگر اس عبادت نو ادا کرن دا طریقہ اللہ نے ایسا بیان کیتا ہے تاکہ اللہ دی عبادت بھی ہوندی رہے تے مسلمانہ دے اتحاد اور اتفاق دا درس بھی عام ہوتا۔ اور سب تو بڑی عظیم و شان عبادت نماز ہے۔ نماز اللہ دی عبادت ہے، اللہ دے سامنے عاجزی کرنا ہے، قیام ہے، رکوع ہے، سجدہ ہے، اللہ دیاں حمداں ہیں، رب دیاں ثناواں ہیں، اللہ دیاں تسبیحاں کرنی، خالص اللہ دی عبادت ہے۔ اور عبادت دے واسطے حکم ہے جو بڑے خشوع خضوع نال ادا کیتی ہوئی، خاص طور تے نماز والی عبادت دے بارے اللہ نے فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون، او ایمان والے کامیاب ہیں جڑے ایمان والے اپنی نمازاں وچ عاجزی کریں، انہاں دے ظاہر دے وچ عاجزی نظر آوے، تے عاجزی تاں ہوندی ہے جو پوری طرح توجہ اپنے اللہ دی طرف ہو جائے۔ اگر اس دی توجہ منتشر ہو سی، دنیا دے کماں دی طرف خیال ہو سی، تا نہ ظاہر وچ عاجزی آسی نہ دل دے وچ عاجزی آسی، کیونکہ اس دی توجہ ہی کانی نماز والے پاسے، جنہاں وہ توجہ اپنے رب دی طرف پھیر دے سی کہ اللہ دے سامنے حاضر کھلوتا تے اللہ دے سامنے بندگی بجا لا رہے ہیں، اللہ دے سامنے عاجزی پیش کر رہے ہیں، جنہاں ایک خیال ہو سی رب دی طرف پوری طرح، تا عاجزی تے خشوع پیدا ہو سی، تے رب دی طرف توجہ تو خیال کیڑی صورت آ سکتا ہے زیادہ؟ جو بندہ تنہائی کھلوتا، کتے کھلو ہوئے، اکیلا مکان ہوئے، تنہائی ہوئے، کوئی شور غل نہ ہوئے، کسے پاسے کوئی آواز نہ آندی پئی ہوئے، بالکل تنہائی دے وچ اکیلے مکان وچ کھلوے تا عاجزی زیادہ پیدا ہو سی، رب دی طرف دھیان زیادہ جاسی، ہر دنیا دی طرف اس دا خیال دھیان ہٹ جاسی، تنہائی دے وچ کھلوتا ہو سی اپنے رب دے سامنے عاجزی دے اندر، تے دوسرا ریاکاری دا شیبہ بھی ختم ہو جاسی۔ ریا بھی کیوں؟ جو ویکھن والا کوئی نہیں، اکیلے مکان وچ کھلوتا ہے، رب دی عبادت کر رہے ہیں، اللہ دی حمداں کر رہے ہیں، رب دی ثناواں کر رہے ہیں، تو چاہیدا تے یہ ہے جڑا بندہ رب دے سامنے عبادت واسطے آویا تو اللہ پاک فرماویا چونکہ تے میری عبادت کرنی ہے تے عبادت دے وچ عاجزی دا ہونا ضروری ہے، تاں عبادت اللہ دے دربار وچ قبول ہو سکدی ہے، اور دوسرا ریا نہ ہوے، وکھالا نہ ہوے، تے ریاکاری دے ختم کرن واسطے تنہائی دے وچ عبادت کرنا ضروری ہو جاوے، ہاں چاہیدہ تا یہ آئی، مگر اللہ فرماندا ہے نہیں، عاجزی تا ہو سکتی ہے، مگر جیڑا دوسرا میں سبق تھانوں دیونا چاہندا وہ زیادہ اہم تے ضروری ہے، وہ کیڑا ہے؟ اتحاد اور اتفاق والا۔ اس واسطے اللہ پاک نے فرمایا ایک مکان تے جگہ دے اندر آؤ جس دا نام مسجد ہے، اتھے آ کے سارے جمع ہو کے تے اللہ دی عبادت کرو، تاکہ ایک پاسے رب دی عبادت بھی ادا ہوئے تے دوسرے پاسے تھانوں اتحاد اور اتفاق دا درس بھی مل جائے۔ بہت بڑی ایک وجہ ہے، حکمت ہے جماعت دے اندر نماز پڑھن جڑا اللہ نے ضروری کیتا ہے،
اس دے اندر یہ حکمت ہے تاکہ مسلمانوں دی آپس وچ محبت پیدا ہو، اتفاق پیدا ہوئے، ہمدردی، خیر خائی، ایک دوسرے نال تعارف، جان پہچان، سلام علیک، محبت پیار، یہ چیزاں پیدا ہوئے۔ اس واسطے جماعت دے نال نماز پڑھن دا باقاعدہ طور تے اللہ نے حکم کیتا ہے۔ اتحاد دی اتنی اہمیت۔ اور پھر ایک فریضہ ہے بہت بڑا عظیم الشان فریضہ جس نو حج آکھدے ہیں۔ ایک جگہ دے اتے، ایک شہر دے اندر پوری دنیا دے مسلمان اکٹھے ہو گئے، پوری دنیا چوں مسلمان اکٹھے ہو گئے ایک جگہ تے، یہ بھی اتحاد دا مظاہرہ ہو۔ دو فریضے اللہ نے سپیشل طور تے ایسے فرض کیتے ہیں جنہ دے اندر اللہ نے مسلمانہ دے اتحاد نو بھی اظہار کیتا ہے، اتنی ضروری چیز۔ اور باقاعدہ طور تے اللہ نے قرآن پاک جو حکم کیتا ہے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ اللہ کریم فرماتا ہے اے ایمان والو، اے مسلمانوں، وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، سارے مل ونجو، سارے مل کے اکٹھے ہو کے اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو۔ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، سارے مل کے اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو۔ اور اللہ دی رسی کیڑی ہے؟ اللہ دی رسی اللہ دا دین۔ رسی کیڑی اللہ دی؟ اللہ دا دین، نبی دی شریعت، نبی دا طریقہ، نبی دی سنت، اللہ دا دین، اے اللہ دی رسی ہے۔ اللہ کریم نے فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، سارے دے سارے کٹھے ہو کے مل کے تے اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لا۔ وَلَا تَفَرَّقُوا، فرقہ بندیاں دے اندر، فرقہ بندیاں دے اندر مبتلا نہ ہو، تفرقہ بازی دا شکار نہ ہوئے، پارٹیاں تے جتھے تے گروہ تے جماعتاں انہاں دے اندر مبتلا نہیں ہونا، بلکہ سارے مسلمان ہو کے مومن ہو کے اللہ دے دین نال وابستہ ہو جاؤ، اللہ دی شریعت دے نال وابستہ ہو جاؤ، اللہ دے قرآن دے نال وابستہ ہو جاؤ۔ ولا تفرقوا، دھڑے بندیاں دا شکار نہ ہو، اختلاف دے انتشار دا شکار نہ ہو۔ وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ، اللہ پاک نے فرمایا او میری نعمت یاد کرو، میں اللہ پاک نے تمہارے ہوتے بہت بڑا انعام کیتا ہے، بہت بڑی نعمت فرمائی ہے۔ وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، اسلام دے آون تو پہلے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آون تو پہلے تساں ایک دوسرے دے دشمن تھے کھلوتے آئے، قبیلے دے نال لڑدا پیا، ایک برادری دے لوگ دوسری برادری نال لڑدے پیاں، ایک قوم دے لوگ انہاں دیاں دشمنیاں دوسری قوم دے لوگاں نال پیاں کھلوتیاں، علاقیاں دے نال آپس دیاں جنگاں تے لڑائیاں شروع تھیاں کھلوتیاں۔ اللہ پاک فرماتا ہے میں اللہ نے تواڈے اُتے دین نازل فرمایا ہے، اپنی سچی کتاب تواڈے اُتے نازل کیتی ہے، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جیسا پیغمبر بھیجے ہے۔ اللہ پاک فرماتا ہے میں بہت بڑا تواڈے اُتے انعام کیتا ہے، بہت بڑی نعمت مہربانی کیتی ہے۔ وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ، اللہ دی اس نعمت نو یاد کر کے اللہ دا شکر ادا کرو تے اللہ کریم دی
عبادت کرو. اللہ پاک فرماتا ہے حالانکہ تساں تا ایک دوسرے نال جھگڑ دے پایا ہے تے لڑ دے پایا ہے, ایک دوسرے دے قتل کریں دے پایا ہے, کچھ تو خون ہوندا پیا, قتل و غارت دے بازار گرم تھے کلوتے ہیں. فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ, اللہ پاک نے اپنا پیغمبر بھیج کے, اپنی شریعت اپنا دین بھیج کے تواڈے آپس دے اندر محبت پیدا فرما دیتی. فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ, اللہ نے تمہارے دلوں نو جوڑ دیتا. قبیلے جڑے لڑدے کھلوتے ہیں وہ ایک دوسرے نال کٹھے ہو گئے. اوس تے خزرج دیاں لڑائیاں تے عداوتاں تے دشمنیاں دنیا دے اندر مشہور تھیاں کھلوتیاں. صدیاں تو آون والیاں دشمنیاں تے عداوتاں تے لڑائیاں محمد سونے دے آون نال او محبتاں نال بدل گئیاں, دوستیاں نال بدل گئیاں, ایثار تے ایک دوسرے تے قربانیاں کرن نال بدل گئیاں. اصبحتم بنعمتی اخوانا, تساں اللہ دی مہربانی نال ایک دوسرے دے بھائی بھائی بن گئے. اللہ پاک فرماتا ہے ہن وی اج وی تے قیامت آن والی امت دے واسطے ایکو دستور ہے, ایکو قانون ہے. اگر اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لے سو تے تساں ایک دوسرے دے بھرا راسو, ایک دوسرے نال محبت تے پیار کریں دے راسو, ایک دوسرے نال دوستیاں تے تعلق تواڈے قائم راسن. تے جدن اللہ دے دین نو چھوڑ دیتا, اللہ دے قرآن نو چھوڑ دیتا, محمد دے طریقے نو چھوڑ دیتا, محمد سونے دی شریعت نو چھوڑ دیتا, ود تواڈی حالت اوہ پرت کے ہو ونجنی ہے جڑی حالت اسلام تو پہلے تواڈی آئی. پھر تساں پارٹیاں تے جتھیاں تے جماعتاں تے گروہاں دے اندر تقسیم ہو جاونا ہے. وقت آپس دیاں لڑائیاں تے جنگاں تے اختلاف اور انتشار تواڈا شروع ہو جاونا ہے. اس دا ایک کو حل ہے اتحاد دا تے اتفاق دا تے مسلماناں دے آپس دے اندر متحد رہون دا ایک کو حل ہے. واعتصموا بحبل اللہ جمیعا, سارے دے سارے اللہ دے دین نال وابستہ ہو جائے. دین دے اندر اللہ نے ایسی برکت رکھی ہے, ایسی رحمت رکھی ہے کہ جڑا دین دے نال وابستہ ہو جائے اس دے دل دے اندر کدورت اللہ ختم کر دیندا ہے, بغض ختم ہو جاندا ہے, عداوتاں ختم ہو جاندیاں, اس دے دل دے اندر دین والی محبت رحمت پیدا ہو. لہذا مسلمان تاں کامیاب ہے جو مسلمان ایک دوسرے نال متحد ہے. اگر اتحاد نہیں, اتفاق نہیں تو سمجھو کبھی بھی کامیابی نہیں مل سکتی. اللہ تعالیٰ نے کئی مقامات اس چیز دی اہمیت نو واضح فرمایا. ایک جگہ تے اللہ کریم فرما دین ویکھو میرے محمد پاک دے صحابہ, میرے نبی دے غلام, میرے نبی دے سچے عاشق تے مرید, انہاں نو ویکھو, کوئی حبش چوں آیا, کوئی روم چوں آیا, کوئی فارس چوں آیا, کوئی کتھوں آیا, کوئی کتھوں, مدینے جمع ہو گئے. تے پھر آپس دے محبت تے پیار کیسا پیدا ہویا؟ محبت ایسی ہوئی, آپس دے اندر اتحاد اور اتفاق ایسا ہویا جو جلے حدیبیہ دے مقام تے صحابہ اکٹھے ہوئے تے بالکل نوبت اس گل تے پہنچ چکی آئی جو مشرکین مکہ دے درمیان تے مسلمانہ دے درمیان لڑائی چھڑ جاوے. تے اگر یہ لڑائی ہو جاندی تو مسلمانہ دے نقصان دا بہت زیادہ اندیشہ ہے. اس دی وجہ یہ آئی کہ ایک تو تعداد تھوڑی, دوسرا تیاری کوئی نہیں, اسلحہ کوئی نہیں, کوئی ایک ادھی تلوار کسے ایک کو لوئے, کوئی اسلحہ لے کے نہیں آئے. اگر لڑائی جنگ ہو جاندی تو پھر مسلمانہ ظاہری اسباب دے حساب نال مسلمانہ دا نقصان زیادہ ہو جائے. مگر اس لڑائی نو اگر کسی چیز نے ختم کیتا ہے تو وہ مسلمانہ دے اتحاد نے کیتا ہے. کس طرح؟ جلے خبر پہنچی نبی پاک صلی اللہ علیہ وسلم کو
کہ حضرت عثمان نو مکے دے قریشیاں نے شہید، کیونکہ حضرت عثمان انہاں نال گل بات کرن واسطے گئے مکے دے وچ کہ اساں عمرہ کرن واسطے آیا، جنگ واسطے نہیں آئے، اس واسطے سانو عمرہ کرن دی اجازت دیو، سانو روکو نہیں، کوئی ساڈا پروگرام نہیں جنگ دا لڑائی دا، صرف اساں عمرہ کرنا ہے، بیت اللہ شریف دا طواف کرنا ہے، ساج کرنی، پھر اسی واپس چلے۔ حضرت عثمان اس مقصد سے کافی دن گزر گئے، حضرت عثمان واپس نہ آئے۔ نبی پاک نو کسی نے خبر پہنچائی کہ حضرت عثمان نو تا کافر قتل کر۔ نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ نو بلایا، تے پتہ ہے اس ٹائم کتنی تعداد آئی؟ 1400۔ کتنی تعداد آئی صحابہ دی؟ 1400 صحابہ دی تعداد۔ نبی پاک نے بلایا، آپ نے فرمایا آؤ میرے ہاتھ تے آج بیعت کرو، ہن جنگ ضروری ہو گئی، عثمان دا بدلہ گھننا ہی گھننا ہے۔ حالانکہ حضرت عثمان شہید، ایک کوڑی خبر آئی، جھوٹی خبر پہنچی، نبی پاک نو جھوٹی خبر پہنچا دیتی گئی، مسلمانوں دا رد عمل ویکھن واسطے جو کریندے کیا ہے، اس واسطے جھوٹی خبر پہنچی۔ نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ اکرام نو اکٹھا کیا، آپ نے سمجھا کہ واقعتاً حضرت عثمان نو شہید کر دیتا۔ آپ نے صحابہ نو بلایا اور فرمایا آؤ میرے ہاتھ دے اتے ہاتھ رکھ کے اے وعدہ کرو جو اساں پیچھا نہ ہٹساں، ساری جان چلی جاسی تا چلی جاسی، مگر اساں پیچھا نہیں ہٹنا، اساں ضرور جنگ کرنی ہے تے اپنی جان دے کے وجنا، عثمان دا بدلہ لے کے جانا۔ اے نبی پاک نے صحابہ کو کیا لئی؟ بیعت۔ 1400 صحابہ نبی دے ہاتھ تے ہاتھ رکھے، تے اللہ پاک نے بعد دے اندر پھر قرآن دیاں آیتاں نازل، تے اللہ نے کیا فرمایا؟ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم، ہاں جی، واصابہم فتحا قریبا۔ اللہ پاک نے فرمایا کہ اللہ انہاں تے راضی ہو گیا جنہاں نبی سونے دے ہاتھ دے اتے بیعت کیتی کہ اساں جان دی بازی لا لے سا، پیچھا نہیں ہٹنا۔ تے پھر اللہ نے فرمایا جنہ لوگاں نبی دے ہاتھ دے اتے ہاتھ رکھ کے اے عہد و پیمان کیتا ہے نا، نبی پاک دا ہاتھ تلے تے صحابہ دے ہاتھ اتے، تے پھر صحابہ دے ہاتھاں دے اتے اللہ دا ہاتھ، ید اللہ فوق ایدی، انہاں دے ہاتھاں اتے کہندا ہاتھ آ گیا، اللہ دا ہاتھ آ گیا۔ کیوں؟ جو سارے ہاتھ مل کے تے اکٹھے ہو کے ایک سیسا پلائی ہوئی دیوار بن کے تے او اللہ دے پاک رسول نال اے وعدہ پہ کریندے نے جو نبی سونا اساں اپنیاں جاناں کٹوا دے ساں مگر تہاڈا ساتھ نہ چھوڑ ساں۔ تے پھر اللہ دی مدد آئی، صحابہ نے اتحاد دا مظاہرہ کیتا تے اللہ دی مدد ایسی آئی جلے کفار نے ویکھیا جو مسلمان تا ایک جان ہو گئے، اکٹھے ہو گئے، اور انہاں دے وچ کوئی اختلاف نہیں، کوئی دو دھڑے نہیں ہوئے، انج نہیں جو کوئی آکھے نہیں جنگ کریں دے ہاں تے کوئی آکھے جنگ نہیں کرنی چاہی دی، کیوں جو سارا مکہ شور پہ ہے کافراں قریشیاں دا تے اساں کوئی اسلحہ سارے کول کوئی نہیں، اختلاف نہیں کیتا صحابہ نے، سارے اکٹھے ہو کے نبی پاک نال وعدہ کیتا ہے۔ اللہ نے اس دی برکت ایسی وکھائی جو کفار مرعوب ہو گئے، ایسے مرعوب ہوئے کہ صلح کرنے واسطے آمادہ۔ تو اتفاق دے اندر کتنی برکت ہے، برکت ہے یا کوئی؟ اللہ کریم فرماویں اے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، تیرے صحابہ جنہ ایمان نال تے اپنے دین نال وابستہ ہو کے تے تیرے نالے وعدے کیتے نے، اللہ دے پاک رسول اسا اپنیاں جاناں دے دسائیں مگر پیچھا ہٹن والا سوال کوئی نہیں۔ اللہ پاک نے فرمایا میرے پیغمبر میں اللہ کریم انہاں دے اتحاد تے اتفاق دی تعریف کریندا پیاں، انہاں دے دل آپس دے اندر جڑے ہوئے،
ایک جان شیر و شکر۔ اللہ پاک نے فرمایا میرے پیغمبر اللہ فبین قلوبہم لو انفقت ما فی الارض جمیعا ما الفت بین قلوبہم۔ اے میرے سونے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ پاک نے انہاں دے دلاں دے اندر محبت پیدا کر دیتی ہے۔ تیرے یار، تیرے شاگرد، تیرے مرید انہاں دے دل آپس دے اندر جڑ گئے میرا پیغمبر، تے جڑی قوم دے اندر آپس دے اندر محبت تے پیار ہوئے، اتحاد اتفاق ہوئے، انہاں دے اتے اللہ دی رحمت دا ہاتھ آ جاندا ہے، اللہ دی مدد تے نصرت انہاں دے نال شامل ہو جاندی ہے۔ الف بین قلوبہم لو انفقت ما فی الارض جمیعا ما الفت بین قلوبہم۔ میرا سونا محمد اگر کوئی روئے زمین دا خزانہ خرچ کر دے گیا تے آکھیا انہاں نو آپس دے اندر جوڑ دے وے، اے جڑے قبیلے بکھرے پین، جڑیاں برادریاں تقسیم تھیاں پیاں، انہاں دیاں آپس دے اندر دشمنیاں تے لڑائیاں چل دیاں پیاں، اگر کوئی دنیا دا بادشاہ تے کوئی سردار انہاں دے اتے خزانے تقسیم کر دے گیا تے انہاں نو متحد کرن دی کوشش کریا، اے کدی بھی متحد نہ ہوے نا۔ اللہ نے انہاں دے دلاں دے اندر محبت پیدا کر دی۔ لو انفقت ما فی الارض جمیعا ما الفت بین قلوبہم ولکن اللہ الف بینہم انہ عزیز حکیم۔ میرا سونا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ نے انہاں نے دلاں نو جوڑ دیتا ہیا، ایک دوسرے دے نال اے متحد ہو گئے، متفق ہو گئے، اس واسطے دنیا دی کوئی طاقت انہاں نو تروڑ نہیں سکدی۔ لہذا ساریاں کامیابیاں مسلمانہ دے اتحاد دے اندر ہیں۔ اللہ کریم فرماتا ید اللہ علی الجماعت، اللہ دی رحمت دا تے نصرت دا ہاتھ جماعت دے اتے ہوندا ہے۔ جڑے گھر دے اندر اتفاق ہو سی اس گھر دے اتے اللہ دی رحمت سی۔ بھراواں دا آپس دے اندر اتفاق، رشتہ داراں دا آپس دے اندر اتفاق، برادری تے قوم دے لوگاں دا آپس دے اندر اتفاق، تے ملک دے لوگاں دا بھی آپس دے وچ اتفاق اگر ہو جاوے تا او ملک بڑیاں ترقیاں کر سکدا ہے، فلاح تے کامیابی دے راستے تے گامزن ہو سکدا ہے۔ تے جڑے ملک دے اندر آپس دے اندر اختلاف ہوئے، انتشار ہوئے، اس ملک نو فلاح دے راستے تے کوئی چلا نہیں سکدا، وہ ملک دی ترقی۔ عوام آپس دے اندر لڑدی پئی ہوئے، مولوی تے علماء آپس دے اندر لڑدے پئے ہوئے، تے سیاستدان آپس دے اندر لڑ رہے ہوئے، دستو گریبان ہوئے، جڑے ملک دے اندر ہر بندہ دوسرے نال اس دا مشورہ تے صلاح نہ رلدی پئی ہوئے، اختلاف ہوئے، انتشار ہوئے، مت اس ملک دے اندر کیویں امن آ سکدا ہے، کیویں ترقی آ سکدی ہے، اس ملک نو کیویں کوئی کسے ترقی دے راستے تے چلا سکدا ہے۔ اگے لوگ آتے ہیں مولوی آپس وچ لڑدے، مولویوں تے بڑا شکوہ ہوندا لوگ ہوندا ہے، انہاں دا اتفاق نہیں ہو سکتا، یہ لڑدے راستے۔ اگر مولوی متحد تھی ونجے نا تو ایک قوم ترقی کر لے۔ ہن مولویوں دا اتنا اختلاف نہیں جتنا یہ ساڈے سیاستداناں دا اختلاف بن گیا، آپس وچ لڑائیاں، جنگ، اختلاف، انتشار۔ جڑے سیاستدان ایک دوسرے نال لڑدے پئے ہوئے، عداوت دشمنی حد کراس کر چکی، ایک دوسرے دے جان دے دشمن ہو چکے ہوئے، وقت ایسا ملک ترقی کر سکتے کدی نہیں۔ سب تو بنیادی چیز ہے سیاستداناں دا متحد ہو جا۔ سورت الحجرات پوری دے اندر اللہ تعالیٰ نے ایمان والا نو اتحاد دی دعوت دیتی ہے۔
اور وہ اصول بیان کیتے ہیں، وہ قانون تے ضابطے ذکر کیتے ہیں جنہاں دے تے عمل کر کے تے مسلمان متحد ہو سکے۔ سب تو پہلا اصول ہے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع۔ اے ایمان والو، اللہ تے اللہ دے رسول تو اگے بالکل نہ ودا۔ اللہ دے حکم تے اللہ دے رسول دے حکم دی اطاعت تے فرمداری دے اندر زندگی گزارو، اللہ دے نبی دے پیچھے پیچھے رہ کے زندگی گزارو۔ دوسرے نمبر تے اپنے دل دے اندر اپنے آقا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت، ادب، عزت تے تعظیم تے تکریم پیدا کر۔ سب تو ود کے تھوڑے دل دے اندر محمد سونے دی محبت ہوئے، نبی سونے دا ادب ہوئے، نبی پاک دا احترام ہو۔ اور اس حد دے وچ بیان کیتا ہے، اگر تساں نبی دی محفل وچ بیٹھے ہو تو تھوڑے دل دے اندر اتنا ادب تے احترام دا جذبہ ہوئے جو نبی پاک دی محفل وچ بیٹھ کے اچھی آواز نال گل نہیں کرنی، اپنی آواز پست رکھنی ہے۔ ادب دا تقاضا ہے، احترام دا تقاضا ہے، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ نبی دے ادب تے احترام دے اللہ نے اصول بیان کیے، کیونکہ وہ قوم کدی متحد نہیں ہو سکتی جیڑی قوم اپنے پیغمبر دا دل وچ ادب تے احترام نہیں رکھتی۔ اور پھر اگے چل کے فرمایا ایک دوسرے دے حقوق دا بھی خیال کرو، ایک دوسرے دے حقوق دا خیال کرو، ایک دوسرے دی عزت کرو، اور اسی طرح کسی دے خلاف بد ظنی تے بدگمانی نہ کرو۔ یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منهم ولا نساء من نساء عسى ان یکن خیرا منهن ولا تلمزوا انفسکم ولا تنابزوا بالالقاب بئس الاسم الفسوق بعد الایمان ومن لم یتب فاولئک هم الظالمون۔ اللہ کریم فرماتا ہے اے ایمان والو، کوئی قوم دوسری قوم دے اتے عیب نہ لاوے، مذاق نہ کرے، ٹھٹھا نہ کرے، الزام نہ لگاوے۔ لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منہم۔ قوماں تے برادریاں تاؤں دیاں راندیاں، کوئی آدھے سا خان ہے، کوئی آدھے سا چودھری ہے، کوئی آدھے سا وان ہے، کہ جناب چھوٹیاں قوماں تے تلویاں قوماں بھی ہوندیاں۔ اس واسطے اتلی قوم والا چھوٹی قوم دے اتے مذاق نہ کرے، انہاں دا نال کوئی الزام نہ لاوے، انہاں نو حقیر نہ سمجھے۔ لا تلمزوا انفسکم ولا تنابزوا بالالقاب۔ ایک دوسرے نو برے ناواں نال نہ پکاریا کرو، برے لقباں نال نہ پکاریا کرو، ایک دوسرے دی عزت تے تعظیم تے تکریم کیتی کرو۔ آپس وچ متحد ہون دا اصول اللہ نے سے یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم۔ اے ایمان والو، ایک دوسرے دے خلاف بد ظنی تے بدگمانی کولوں بچو۔ دل دے اندر ایک دوسرے دے خلاف بدگمانیاں نہیں لیاونیاں، یار میرا خیال ہے جو اے بندہ ٹھیک نہیں، لوگ اپنے خیال دوڑائی ہوئے دل۔ ولا تجسسوا، ایک دوسرے دے عیب نہ نکالے کرو، مخبریاں نہ کیتیاں کرو، جاسوسیاں نہ کیتیاں کرو۔ انہاں چیزاں دے نال ایک دوسرے دے خلاف بدظنی پیدا ہو جاندی ہے، ایک دوسرے دے خلاف نفرت پیدا ہو جاندی ہے، محبت پیار کمی آ جاندی ہے، ختم ہو جاندہ ہے۔ اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا۔ ایک دوسرے دے گلے تے غیبت بھی نہ کیتی کر۔ اساڑیاں مجلساں انہاں چیزاں نال گرم تھینیاں، تے
تے اگے چل کے اللہ پاک نے فرمایا ان طائفتان من المؤمنین اقتتلوا فاصلحوا بینہما فان بغت احداہما علی الاخری فقاتلوا التی تبغی حتی تفیء الی امر اللہ. یہ اگر مسلمانوں دے دو گروہ، دو برادریاں، دو قوماں یا دو افراد آپس دے اندر لڑ پویں، انہاں دی لڑائی ہو جاوے، اختلاف ہو جاوے، جھگڑا ہو جاوے، تا دوجے مسلماناں نوں چاہیدا ہے جو انہاں دی صلح کرا دے. انہاں دی کے کراویں؟ صلح کراویں. تے اگر انہاں وچوں ایک گروہ صلح تے آمادہ نہ ہوئے تا سارے مل کے تے پھر اس دے اوتے پریشر پاویں، دباؤ پاویں، حتیٰ کہ انہاں نال لڑنا بھی پوے تا انہاں نال لڑائی کر کے تے انہاں نوں صلح تے آمادہ کرے. اللہ کریم نے یہ اصول بیان کی مسلمانوں کے آپس متحد رہن. لہذا اج کل پوری قوم پریشان، عوام پریشان، مہنگائی ہو گئی، قرضے چڑھ گئے ملک کے اوپر، مہنگائی دن بدن زیادہ ہوتی، بے روزگاری، سارے لوگ پریشان ہیں. اور اس کی وجہ ہے سارے حکمران دی نااہلی. اگر سارے حکمران، سارے سیاستدان اگر صحیح ہوئے نا، ایک دوسرے دیا لڑائیاں تے جھگڑے تے اختلاف انہاں دے اندر نہ ہویا تو ملک دی اج یہ حالت نہ. ملک کتھاں ہی ساڈا نکل گیا. ساڈے ملک دے اندر ہر طرح دے وسائل موجود ہیں. اللہ نے زرخیز زمیناں سانو عطا کی، پہاڑ سارے او کھانا نال قسم و قسم معدنیات نال بھرے پے. اللہ نے بڑیاں سانو دولتاں نال نوازے، لیکن یہ ساری نا اہلی ہے سارے حکمراناں دی، سیاستداں دی. دعا کرو اللہ کریم انہاں صحیح سمجھ عطا فرمائے، انہاں آپس دے اتحاد اور اتفاق فرمائے تاکہ متحد ہو کے عوام دی بھلائی واسطے کوئی فیصلہ کریں. وما علینا الا ثم قال سبيلك أقطعت الخير أعياد